میں سب مسلمان سے گزارش کروں گا اس جنازے میں شامل ہو کر ہم شکل پیغمبر کا پرسہ اس کے اس باپ کو دیں جس کے باپ جب لاشے پہ پہنچے تو ان کا نور ختم ہو گیا۔ یہ گھر سادات کی کہانی ہے، مجھ سے بہتر جانتے ہیں۔ میں گزارش کروں گا شاہ صاحب کے کہ آپ نے گھر کی کہانی خود سنائیں۔ اور بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہم صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اوکھی رات تے جتنے آئے بیٹھے ہو، میں ایک ہی گل کرے ساں، اوکھے وقت ذکر تو ہو گئی ہے پر ہر جا نہیں ہویا، پر صحیح معنی چادادار او ہوندہ ہے جڑا ویلے کو یاد کر کے رو پو۔ کدھاں بھی کوئی اوکھا وقت ہوئے تو کسی وجہ تو ذکر نہ بھی ہوئے نا، آپ ویلے کو ذہن چ رکھ کے رو پے کرو۔ یہ 18 جیٹھ دی رات سمجھو تا ڈا محرم دی رات، ڈا محرم دی او رات جیڑی رات کو علی دی دھی قرآن دکھا کے آدھی آئی تو دھمے نہیں، تائیں دھم پونے میڈے اکبر دی جوانی تے لٹ پے۔ اے منت دی رات ہی نہیں تے نہ ہی حکمت کمائی دی رات، عزادار کے منت دے محتاج تے اوہیں بھی جنازہ تے منت دی ضرورت ہی نہیں ہوتی۔ یہ ہون تا ایک جنازہ آمنے، کال جڑا ڈیں ہونے این ڈیں 72 جنازہ، تے 72 وچوں آج تا ہوندہ جنازہ آمنے۔ میں کو ذکر دی قسم حسین کل وڈا کائناتی صابری کوئی نہیں، مقدمین پڑھ دے رہنے ہیں پر جتنے صابر ہا
اکبر دی لاش جنا چاون گیا حال تا ڈاڑھی کالی آئی جنا پتر دا سار جھولی چ پاتا ہے سڈاڑھی چٹی بلا ہونے بھائی یہ میں حق بن دے جی میں ہے کتی ہوئے 72 وچوں اوندا جنازہ آونا ہے جو کو علی دی دھی برکاں چپلیں دی تو علی اثرت جتھاں پورا ڈیہیں پروگرام ہوندا ہا جلوس ہوندا ہا رات وقت پوری عزاداری ہوندی ہے اذان علی اکبر تے ختم وقت آوان والے ڈیہیں جلوس وقت عزاداری تو میں آ گیا تو میں کوشش کرے ساں میں اس ترتیب نال تو کو سناواں جس ترتیب نال میرا دادا بزرگوار پڑھدا پڑھنے ڈکھن میری ذاکری دی شکری آلی حسین دی مزار تے آج میں انہوں دے بچڑے دی ڈکھ پڑھنے جاندہ ہک وال ترٹ ونجے ہاتھ تے نیندر نہ ساندھی پہلا لفظ بعد اچ کوئی آ گیا اندہ ذمہ دار نہیں پر جڑے پہلے لفظ تو میرے نال ہو بڑا مہنگا مل رہا حسین کو علی اکبر میں مجلس شروع کر دیتی ہے بڑا مہنگا نانے تے ماں دے غم تو بعد جسو کی آلے ہو سارا نہیں رویا ساری رات رویا گھاری چ رویا گلیاں چ رویا نانے دے دربار ونیا رویا نانے دی مزار تے ونیا رویا حالے کہیں کو سمجھ نہ آئی ہوئے بزرگ پڑھتے رہنے ہیں حسین نانے تے ماں کو اتنا روندا ہا جو حسین دیاں اکھاں دا پانی پرندے پیندے میں ادب دی ذاکری کرنی ہے جڑے ادب دی ذاکری نال پیار کرندے ہو ایک دی نانے دی قبر دے پیراں والے پاسے بہ کے حسین روندا بیٹھے یا نبیاں دے سلطان دی قبر ہل گئی تے قبر جو آواز ہے حسین بہو نرنا کر جیڑا تو رونا ہے تیرے روان دی کس اللہ کو لگ دی فرمائے نانا اللہ کوئی میرے روان دا احساس ہوندے فرمائے والا بچڑا میں کو تیری قسم ہے صرف اللہ کو نہیں تو رونا ہے جنتی تیری ماں کو پاسے دے درد بھولو نبی ملائکہ ان دی تسبیح نہیں پڑھ سکندے میرا بچڑا ہر کہیں دے صبر دا کوئی علاج ہوندے اگر تیرے صبر دا کوئی علاج ہے تو میں کو ڈسا حسین دی داڑھی ہنجوان نال پس گئی فرمائے نانا اللہ کو آکھ اگر میڈا روانوں کو چنگا نہیں لگدا نا تو نانا میڈے صبر دا فقط ہکو علاج ہے فرمائے کیڑا قبر تے متھا مار کے فرمائے اللہ کو آکھ میں کو تیریاں شکلاں اللہ پتر چڑے وے کہیں کو تو سمجھ آئی ہو سی اما سیدہ دی شکلاں لی دھی چڑے وے تیری قسم ہے میں وقت نہ رو سا کیوں بھائی جتنے آئے بیٹھے ہو جس مسئلہ کے نالی توڑا تعلق ہے آج تساں حسین دا واسطہ دے کے منگ دے ہو جنہا حسین دعا منگی ہو سی قبول نہ ہوئی ہو سی ہاں دعا منگن آلا نبیان دا سلطان منگوان آلا زمانے دا امام
جتھاں درخواست گئی او رب رحمان ایڈی وڈی بارگاہ جنہاں درخواست گئی ایڈے وڈے وسیلہ نال قبول تا ہوئی ہو سی 42 ہجری 10-11 شعبان دی درمیانی رات ماتمیوں اللہ حسین کو او پتر عطا کیتا جیڑا ہو بہو نانے دیاں شکلاں دیندا تے بہت خوش ہوئے حسین نانے تے ماں دے غم تو بعد مدینے آلے آدن اے نہیں ہا جڑے نہیں اساں حسین کو کھل کے مسکراندہ ڈٹھا اتنا خوش ہوئے کہیں فقیر مبارک دتی عالیہ دویر امیر بنا کے بھیجا کہیں غلام مبارک دتی حسین غلام چواداد کیتا تاریخ پڑھو سینکڑوں دی تعداد دے وچ غلام حسین آزاد کیتے اکبر دی آمد تے لفظ ہوندن تے جڑے لفظاں دی قدر کر سکدے ہو ہر پیو پتر دی آون تے خوش ہوندے پر میں کو ذکر دی قسم ہے علی اکبر دی آمد تے حسین اتنا خوش ہا کہیں گناہگار مبارک دتی اکبر دے بابے رسید جنت لکھ دتی سن دے بیٹھے ہو اگر بھیرا واسپوں میں نا میری گواہی دیوائے اگر کوئی خوش ہوئے نا تا اگر بھینا حسین تا وہ بھیراواں دیاں خوشیاں چا بھیراواں کل ڈھیر خوش ہوندی ہیں ایویں تاریخ دے لحاظ نال حسین دیاں ہیں 12 بھینا کتنیاں بھائی علی دیاں ہیں 12 دیاں تساں سن دے ہو ترائے دا تذکرہ میں کو آج دی رات دی قسم ہے ترائے او ہیں جڑیاں دین دی بقا واسطے شام گئیاں ہیں باقی ہن 12 دیاں تے کچھ مورخ لکھ دن 6 دیاں علی دیاں کربلا تک بھی حسین دے نال ہیں کو تھوڑے نیوے بیٹھے کافی سارے آئے بیٹھے ہو جڑا موجودہ حالات ان جنازہ چی اتنا رش نہیں ہوندہ یہ تواڈی اپنی حسرت تے تواڈی اپنی عزاداری دے نال محبت تے تساں اس اوکھے وقت چی ذکر سنا نہ ہو تواڈا حق بندا میرے تے سوال کروا سیدادہ جنا 6 کربلا تک نال ہیں 3 شام گئیاں تے باقی 3 کہیں دا دل لکھے آج دی رات دا واسطوے سید سمجھ کے معاف شکر ہے 3 دھیاں علی دیاں حسین دی شہادت تو بعد شام غریبان دی لٹی چو حسین حسین کریں دیاں مر گئیاں ہیں جسو کیا لیو 3 بچ گئیاں ہیں جیڑیاں کہیں ویلے کہیں بادار یہ میں حق بن دے جی میں ہون رنے ہو آج ساریاں بہنا ہک جھاک کٹھیاں ہویاں وقت معظمہ عالیہ حسین کو لا کے آدین بھیرا تیڑیاں منین دے تیڑے حصے دویرے اساں بھیرا کل منگنا کچھ نہیں ہارو ویلے روندہ ہا بھاویں لک کے روندہ ہا اساں بھینا جو ہیں اکھیں چو سنجان ویندی ہاں سے ہون منگنا کچھ نہیں پتہ لگ گیا جو خوش بہویں ویڑے چاندہ نہیں پیا بھیرا ساڑ دے اساں اے تا دیکھ گھنو ساڑا بھیرا خوش کتنا ہے سمجھان دی بھی میرے لفظان دی میری سین جناب فضا کو آکھے اما فضا تو سمجھو میرے بھیرا کو وانج کے آکھو جو بہنا یاد کیتے فضا کھڑی ہے دروازے دے اندروں حقل ماری ہے میرا سردار حسین جسو کیا لیو حسین جواباً عرض کیتا ہے جی اماں
واہ لجپال گھرانہ بھلا ہونے بھائی جڑے سمجھ گئے ہو جی اماں تڑپ کے آدھی ہے میں طریقی میں ماں تو زہرا دا پتریں تو معصوم ابن معصوم ہے میرے کل غلطی ہو سکتی ہے میں طریقی میں ماں جڑے لفظاں دے خریدار حسین فرمائیں اماں جہاں دے کل قیامت تک غلطی ہون دا امکان ہوئے امام بھول کے بھی ماں نہیں سکتا تو ساڑی ماں ہے بھلا ہونے بھائی یقیناً قدردان لوگ بیٹھے ہو تو ساڑی ماں ہے تے ماں دا حکم ہوندے حکم کر آدھیے میرے واسطے تا ای ہوئی بہوں جڑے جنت دے سردار میں انہاں دی بھی ماں میرا کوئی حکم نہیں اما کیویں آئیں بہنہ یاد کیتا ہے کتنیاں بہنیں ہیں بھائی بولو نا ڈھیر سارے بیٹھے 12 تا حق بندہ ویرون حسین دا اتا فرما میں نا اما تساں 13 کرسیاں رکھو میں آندہ پیاں جیسو کیا لے ہو حسین آکھائے 2 کرسیاں رکھ تے 2 ہیں آمنے سامنے رکھ میں کو ذکر دی قسم ہے کیوں 2 کرسیاں دا آکھانے ہر کہیں دی جرات نہیں حسین دے برابر کرسی تے باوے پاک ذکر دی قسم ہے پوری زندگی دے وچ حسین دے برابر کرسی تے یا حسن امیر باندھا یا آدھ دی بھائیوال ہمشیر باندھی نا بھئی یہی میں ہو سکتا ہی نہیں پڑھنے میں آج دی رات علی اکبر دے دکھوں میں تیئیں ذکر اچ آمیں نہیں منن آلے عقیدت آلے تے ہائے نہ کرن کیوں بھئی جڑے رو پے ہو شالا معاشری چوک نہ بنے میں چند بندہ ذاکر نہ پڑھساں تا سارا واسطے پڑھساں جتنے ہی آئے بیٹھے ہو میرا توڑ تک سوال ہے اے مجلس اگاں اے ویڈیو بن دی پہ کوئی بھی دیکھے تیئیں لفظ تے جندے منہ چوہے نہ نکلی ہوئے میں کو دل تے ہاتھ رکھ کے ڈسا چپ جو بیٹھیں جیڑی حسین نے بھرا دے برابر باندھی ہئی او بھرا دے قاتل دے دربار 72 گھنٹہ کی میں کھڑی سالہ معاشری چوک نہ بنے بے اے میں حق بن دے نا آج دی رات کرلاون دا ہائے کرن دا جی میں ہون حق ادا کیتا بھلا ہونے بابا بھلا ہونے اللہ جانے کی میں کھڑی رہی جناب فضا کے کرسیاں رکھیاں حسین بادشاہ آ کے کرسی تے بیٹھے بہنا ترتیب نال ہک ہک کر کے آویں نا مبارک دیویں نا پچھا موڑ ونجے نا بہنا کو بھرا کچھ نہ ہی دیویں نا اے فطرت بہنا بھراواں کو وقت بھی دعا کریں دی بھراواں نال ناراضگی بھی ہوئے نا بہنا بھراواں کو دعا کریں دی پر علی اکبر دی آمد تے حسین ودھ کے عطا کیتی بھینی ودھ کے دعا کیتی ساریاں آندیاں رہیاں جسو کی آلیو میرا بابا پڑھدا راندہ ہا جہندے واسطے کرسی رکھائی ہے سو او بہن نہیں آئی ہر بہن کل مبارکی بھی جھلیں دا ہا تے سوال ہکو کریں دا ہا تسائیاں او لکھ بسم اللہ میری زینب کیوں نہیں آئی ساریاں ہکو جواب نے میں نہ ہائی تا ہر کہیں تو ڈھیر ابالی اللہ جانے کیوں دیر لگ گئی ہے 11ویں بہن مبارک دے کے پچھن تے مردی پئی ہے یا فضا اطلاع دیتی ہے حسین میرا بچڑا جیڑی بہن دا ہون تک راہ پیا دے دھامیں او آندی پئی ہے تلیاں ٹیک کے کرسی تو اٹھے کرسی تو اٹھے
علماء دے سر تے قرآن رکھ کے میرے لفظاں دی تصدیق کرائے این بھین دا ایویں استقبال کریں دا حاج میں دا نانا محمد ان دی ماں سیدہ دا استقبال کریں اٹھی کھڑے پہلے بہن کو بلائیں نے وقت آپ بیٹھیں کلام دا آغاز کیتا نے پہلی گل کیتی نے آلیا تیڑا حق بندا ہا میں کو آج دی خوشی دے وچ تو ہر کہیں تو پہلے مبارک دے میں یا تو ہر کہیں تو آخر تیئیں بین تین میں کو آج اتنا انتظار کرائے جو میڈیاں اکھاں تیڑے انتظار اچھ تھک پئیں میری سین آدھی حسین ویر ناراض نہ ہوئیں میں انتظار کرایا نہیں میں آپ انتظار کیتا ہے حسین فرمیندن تین کی میں انتظار کیتا ہے میری سین آدھی یہ دو وجوہات یہ سترین میرے چاچے بزرگوار دیاں سید نیاز حسین شاہ وے حلالے یقیناً ڈیرے بزرگ بیٹھے انہوں نے سنا ہو سی مولا انہوں نے درجات بلند فرماوے میں کو ذکر دی قسم ہے میں ایک ممبر تے فخر نہ لاکسا میری پوری ذاکری ہک پاسے میرے چاچے دیاں ادب والیاں 17 ہک پاسے میرا چاچا پڑھدا رہندا میری سین آدھی ہے دو وجوہات حسین آدھے کیڑیاں بی بی آدھی ہے پہلی وجہ حسین آج تیرے کول عرشی بھی مبارک دیوان آلے فرشی بھی مبارک دیوان آلے حسین تیرے کول ہی مبارکی دیوان آلان دا رش تو جان دائیں میں راش دی ہیلا امیر بندہ ہے جاندے منہ چوہائی نہیں نکلے میں راش دی ہیلک ہاتھ کھول بے جوانی امانے نا دوجی وجہ حسین بے شک تیری میرے بغیر میری تیرے بغیر نہیں نبھدی پر بھینی بھیراواں تے ہکو جیاں حق رکھ دیاں میں پہلے آ کے تیرے کل باواں ہا تو میرو دیکھیاں میں تیرو دیکھاں متا کوئی بھین ٹھڈا سا بھر کے پچھاں والو ونیا میں علی دی دھیاں میں جان دیاں ہون اللہ دی کائنات اچ کہیں نہیں آونا میں ہر کہیں تو آخر تے آئیاں ہون کہیں نہیں آونا ہون میرے طرفوں علی اکبر دے ظہور دی مبارک ہوئی مبارکی دے بدلے میں کچھ منگنا نہیں پر حسین جتنی دیری میں تیرے کل باہاں تو میرو دیکھ وہ آخری عدادار تک میں تیرو دے دھی رہا میں بچ پی آدھا ہے 17 تو میرو دیکھ میں تیرو دے دھی رہا حسین فرمائن عالیہ جتنی دیر میں باساں میں کو دیکھ کے رج ویسے آدھی ہے میں رجن دا آکھ ہے ہک تو نہیں اے وقت رک وننے سارے بھرا میرے سامنے باؤ قیامت تک دے دھی رہا تیری قسمیں نہ تھک دیاں نہ رج دیاں نہ تھک دیاں نہ رج دیاں نہ تھک دیاں نہ میں رج دیاں 3 دفعہ میں 17 آکھیاں جڑے ماتمی آئے بیٹھے ہو میں کو تساں جگر تے ہاتھ رکھ کے دساؤ جڑی بھین بھیراواں دے چہرے دی ایڈی عاشق ہووے اون بھین دا ایو حق بندا ہے ہک بھیرا دے جنازے چو تیر کڈھے دوجھے بھیرا دا جنازہ تیراں تے دیکھ کے کانڈ کر کے ایویں گزر ونجے جی میں لگ دئی کچھ نہ ہو بلا ہونے بھائی بلا ہونے اے ہون رنے ہو جی میں حق بندا بلا ہونے اللہ جانے کی میں گزر گئی ہو فرمائندن میں کچھ نہیں منگنا کہ آکھا نے میں کچھ نہیں منگنا پہاڑ کو لی وزنی لفظ جڑے قدر کر سکتے ہو حسین فرمائندن عالیہ میں کہیں کو منگن لیتے ہی نہیں میں کہیں کو منگن نہیں لیتا ہر کہیں کو
اندے منگن تو پہلے اندی سوچ تو زیادہ دیتا ہے پر سچ پوچھ دیں میں حسین دی حسرت میں چاہنا جو کچھ منگ کیا فرمایا نبی کچھ منگ جدہ تریسی دفعہ حسین آکھے نا میں چاہنا منگ میرا بابا پڑھدا رہندا بھرا دی داڑھی چم کے آدھی وات وات منگن دا جو آدھ ہے میرے چہرے دو دیکھ کے دسا میڈا تے منگن دا جوڑ ہے میڈا تے منگن دا میں تو ہر لفظ تو قرآن کے ہی پڑھنا ہے میں چاہنا میں لفظ کو اس طریقے نال ادا کران جو تھوڑے جگر چوہے نکلے میڈا تے منگن دا کوئی جوڑ ہے آج سمجھو تا جے ڈا محرم دی رات ہے ایویں ہے نا آمان اللہ دین ڈا محرم دا نہیں ہے ہاں بھئی جڑے چپ کر کے بیٹھے ہو میرا توڑے تے سوال ہے جیڑی اکبر دی آمد تے حسین نے بھیرا کل کچھ نہیں منگ سنگ دی اون کال حالی رات بھیرا دے قاتل کل چادر کی میں منگی بولو رخ تبدیل کر کے فرمائے نالیا اگر ایویں نہ منگ دی تو ہون تک ویر ہو کے نہیں شبیر ہو کے نہیں زمانے دا امام ہو کے حکم نے نہ مانگ بابا پڑھدا رہندا جڑا حکم دیتا نے تک کمبن لگ گئی اس انداز نال کمبدے ہاتھ بن کے آدھیے میں نہیں منگنا حکم دے کہ آپ منگوئی حسین وات میں منگ ساں ایویں جیویں خالق خلیل تو قربانی منگ یہ تو سارا مجمع جان دے نا خالق خلیل تو کیا منگا اسماعیل دی قربانی کیا کھایا اسماعیل خلیل او شک قربان کر جڑی سب تو پیاری ہے میری سین وہ سوال کیتے حسین امام بن کے منگویں نے وقت اوہ شہدے جڑی اس ٹائم سب تو پیاری ہے مسائب دا پہلا لفظ انہاں ہتھاں دی زیارت کرنی ہے جڑے اللہ بنائے بھی فقط ماتم واسطین حسین نظر امامت نال پوری کائنات جدید بھوا کے جسو کیا لے ہو جوان بزرگ ماتمی ہو ڈٹھا ہوں پاسے جتھا پیاری شے ہی جان دے ہو او کت ہی او ہی جناب لیلہ دی جھولی حسین اجاں ڈٹھائے اکبر دی ماں کل اکبر منگا نہیں آج دی رات دی قسم جناب لیلہ اکبر کو چاہ کے حسین دے ہتھاں دے ودا کے آدھے سوچ نہیں خالی نوالا اے خالی ولی اماد دی جہندہ سینہ دکھ دائے وہ بندہ بے شک ماتمی شامل نہ ہو خالی نوالا ہک منگے سمجھے لاکھی ہوئے نا میں ہندی جتی تو قربان کرا فرمائنے اکبر دی ماں حالے نہیں جوانی امانے میں لویر حالے نہیں بین دو دیکھ کے فرمائنے نالیا بجھارتا نہ بجھا میں راز امامت نال سمجھ گیا کیا منگنا چاہنی پر میں جو آکھا ہے میں حسین دی حسرت تو اپنے منہ نال منگ ان سوالی کو سوال کرن دا آکھو سوال کریں دے نا میرا بابا پڑھدا رہندا پہلے بھرا دو دے دی کھڑی گئی جدہ بھرا کے منہ نال مانگ وات ہک دین دے اکبر دو دے کیا دیئے ایہو دے جڑا آج رب دیتا ہے حسین فرمائن لیلہ ہون دے چھوڑ میری سین آدھی حسین ویری میں نہیں ماں ڈٹھے تو دیکھ گن جتنا دیکھنا وے دیکھ گنو میں کو دے سیں توت میری مرضی کہیں کو دیکھن دے ماں میری مرضی میں کہیں کو چمن دے ماں میں کو ذکر دی قسم ماتمیوں مطلب سمجھو جو ہٹکا ہے سیدان تے حسین دی قبر تے ہاتھ رکھ کے پیاداں صرف امتحان گدا ہے ہٹکا نیس
تواڈی زندگی دے جتنے سا اتنے سلام اکبر دی ماں دی قبر تے میں کو ذکر دی قسم ہے بھرا دا نہیں بھرجئی دا امتحانی 70 تے گھدائس میں کو ذکر دی قسم ہے اکبر دی ماں اکبر کو چاہ کے سائن دے ہتھاں دو ودھا کے آدھی گھن وانج متا تیرے صدقے اندی زندگی ودھ دی تائیں آکھا ہے میری مرضی میں دیکھنے میں وعدہ پہ کریں دیا میں جے تک جیساں میں کانڈ دے دھیرا سا پیار نہ کرے ساں بوسے نہ دے ساں ایک اشارے دا لفظ آکھاں جے ماتم دا حق ادا کرو میری سائنہ دیئے تو علی جیں سخی پیو دی تھی ہیں میں پوری زندگی کو نچم ساں پر تو سخی پیو دی تھی ہیں ہک نہیں میں کو چمن دے میں بی بی آدھیے کیڑا نہیں قدمہ تے ہاتھ رکھ کے آدھیے جڈا اکبر سہرے پاوے میری سائن بھر جائی دے گالیچ بھئی پا کے آدھیے اونی کہیں میں کو چمن دیتا تا تو ہی چم گھنے اگر اندی شادی تے میں چپ کر ونیا اے ہون توڑ تک ہی کو جیاں میں آ رہے میری سائنہ دیئے وقت تو ہی چپ کر ونے جیڑے زیور میں اندی شادی تے پاواں اوہ زیور تو ہی چپ کر کے پا گھنے بس بھئی براد و دیکھ کے آدھی گھن ونیا شاید میں اتنا پڑھی نہ انہاں دی محبت پڑھا گئی ہے گھن ونیا فرمائن پوچھ نہیں ہون میڈا نہیں ہے تیٹ ہے چاہ کے ٹر پئی میں پہلے تو کوئی ابتداء جلس ہے اے ترتیب میرے دادے بزرگوار دیئے میں اس ترتیب نال تو کو مسائب پیا سنینا میرا دادا پڑھ دا رہاں دہا دل اچ آدھی میں دیئے بس امتحان ہا ہو گیا چان کولی سونا پترے متا ماں مر ونے متا ماں دا ٹھڈا سا نکلے ڈاڑے انہیں پڑھ دے رہاں دین پہلا قدم دروازے تو بہ رکھس خلاف توقع بھر جائی حوصلے چ بیٹھی رہی صابران دے سلطان دا ٹھڈا سا نکلے پچھا والے حسین رو نہیں اے میں کو تیرے کل ڈھیر پیارا نہیں اپنا پتر ولا گھن فرمائن روح نال لیتم میری سائنہ دیئے وقت میں اجاں پہلا قدم چاہے روندہ کیوں ہیں فرمائن عالیہ میں زمانے دا امام ہاں میں ایک وقت کو روندہ سمجھ میں نگا پڑھن دی لوڑ ہی نہیں میری سین آدھی میں تائلی دی تھی دا حوصلہ دسنے تو آکوں میری سین آدھی حسین وہ زمانے دا امام ہے کلہ نرو میں جو عدی بھائی والا میں کڈاس کیوں پیا رونا ہے حسین فرمائنا نہیں واسطے پیا رونا آج تک کڈے چھوڑا مڈا محرم منگساں کیویں بھرا دی ڈاڑھی چمکے آدھیے ادما گھنے تو ہی اکبر منگے میں اندے صدقے اپنی پوری نسل قربان کر رہے اے لوزہ میری مجلس دا جڑے قدردان بیٹھی ہو تو ہی کو منگ سیں میں نسل قربان کر لے سوں بس بھئی وقت اکبر کو پالس علامہ تقی مجلسی لکھ دین تے پالا ایویں ہس جیویں شریف دھیاں پلیں انہیں تو سارے جان دے ہو دھیاں کیویں پل دیاں چلو میں رسے نہ کہیں کو سمجھ نہ آئی ہوئے برکاں چ پلیں دی رہی پتروں کو تو برکے کوئی نہیں پویندہ اے علی اکبر کو برکاں چ پلیں دی رہی علی اکبر ہو گیا 10 سالان دا سن دے بیٹھے ہو روان والے لوگوں برکاں چ پلیں دی رہی علی اکبر 13 سالان دا ہوئے میری سین اپنے آپ پہ چاک ہے بھرا آکھ ہے میں ہکڑی منگساں اللہ جانے گھاری چ منگسی یا کہیں میدان چ
یہ وہ حصہ ہے جڑا میں ہر جانا پڑھدا، یہ امانت ہے جڑی میں تواڈے تک پہنچاونی ہے۔ میری سین آدھی ہے اگر حسین کہیں میدان اچ اے سوچ کے منگے علی دا پوترا ہے جنگ چنگی لڑسی، تے میرے اکبر تا آج تک میدان ڈٹھا ہی نہیں۔ ہر پڑھن والے دا کوئی لفظ ہوندا ہے تے وہ چاند ہے جو ان لفظ دی ہر کوئی قدر کرے، اے لفظ ہے بھئی میں چاندہ توڑ تک ہر کوئی قدر کرے۔ ایو سوچ کے میری سین اس وقت دے جرنیل کو سڈے۔ کیوں بھئی جڑے چپ بیٹھے ہو جان دے ہو نا اس وقت دا جرنیل کون آ؟ ہاں جہاں دے آسرے تے وطن تو ٹری آئے۔ عباس تو موقع تے موجود ہمیں بھرا آکھ ہکڑی منگساں، اللہ جانے متاؤ کہہ میدانی چمنگے سڈا تے کوئی واسطے ہمی تو میرے اکبر کو جنگ سکھا۔ میرا ویر جنگ بھی سکھا، جڈا یہ جنگ لڑے تا دیکھانا لے اے نہ سمجھے اکبر ودا لڑ دے، جیڑا دیکھے وہ یہ سمجھے عباس جنگ ودا کریں دے۔ عباس آدھے حکم دی تعمیل ہو سی، میری سین آدھی ہے عباس تو موقع تے موجود ہمیں، اے میرے کول امانت تے اللہ دے نا تے بھی قدر کرے، اے میرے کول امانت تے امانت جی میں گھنین دیئے اوہیں واپس کرین دیئے۔ عباس جنگ سکھا پر میڈی موجودگی علی اکبر کو پیراں تو سر تک دیکھ گھن بے داغ دیندی پیاں، بے داغ گھنساں، بے داغ دیندی پیاں، بے داغ گھنساں۔ عباس قدمہ تے ہاتھ رکھ کے آدھے بے داغ واپس کرے ساں، بس وعدہ کر جویں آج آکھئی ہر میدان اچ آکھ سیں۔ بھلا انہیں جنہیں سمجھ کے ہے کیتی 3 سال جناب عباس شہزادہ علی اکبر کو جنگ لڑن دی تربیت دیتی، جسو کی آلے اکبر ہو گیا 16 سالان دا۔ عباس آ کے اکبر دے ہاتھ سین دے ہتھاں تے رکھے، اپنے دوئیں ہاتھ سین دے قدمہ تے رکھ کے آدھے نوکر کو جڑا حکم دیتا آوے عمل ہو گئے۔ تو سن تو میں کو فرمایا نا ایک وہی جنگ سکھاویں دیکھانا لے سمجھیں عباس ودا لڑ دے، جسو کی آلے ہو جند اللہ ملین دے وہ علماء اللہ دا پہ علی دی دی اگر اللہ تو کو کہیں میدان اچ میری اکبر دی جنگ دکھائی انشاءاللہ میرا اکبر عباس نہیں بلکہ علی نظر آس۔ میری سینہ دی ایڈی سونی جنگ لڑ دے، وقت میں درخواست لکھ دیاں تو امام کو دے، امام منظور کیتی تو اپنے 5 شاگرد گھننا، میں بیبیاں کو کٹھا کر کے گھننا دیاں، تو ترتیب نال جنگ کر کے دکھا۔ سین درخواست لکھی، عباس امام کو دکھتی، امام منظور کیتی، دستخط کیتے ہوتے مہر امامت لئی۔ جدہ اجازت مل گئی عباس ہاشمیاں دا کوڑ جتھاں ہاشمی شاگرداں کو جنگ لڑن دی تربیت دیندے ہیں، اتھائیں علی و بطول دیاں نوہاں دیاں کرسیاں لیاں، آدھی آلیہ سین دا تخت لایا، چپ کر کے جو سن دے بیٹھے ہو کڑاں تا وسدی بھی ہائی۔ تے میں اے وسدے ویلے دیاں گلاں پیا کرنا، ترتیب نال جوڑا جوڑا بنا کے جنگ کراونی شروع کیتی۔ جیڑا ہی جوڑا جنگ لڑیا میری سین اٹھ کے داد لے ویا، داد دے کے بیبیاں کو تسلی دے کے آکھیا جیڑے گھر دے 5 جوان اتنے بہادر ہوئن جنہاں دا جرنیل عباس دیاں ہوئے انہاں دے چادراں کو کوئی خوف نہیں۔ تو ساں بھئی مل پا چھوڑے انہاں 17 دا ڈھیر جاتے 17 اکھیاں کہیں میں قدر نہیں کیتی جی میں تساں قدر کیتی، قدر ہی میں حق بندہ آج میں تساں حق ادا کیتا ہے۔ میری سین آدیا گھبرائے نہیں جنہاں دا عباس دیاں جرنیل ہوئے،
بس بھئی 24 لڑ گئے بچ گیا ہک علی اکبر عباس آدھے جنگ ڈٹھی وے میری سین آدھی الحمدللہ سارا سونی لڑیے پر جیں دی جنگ میں دیکھنی ہاں میرے اکبر دی جنگ تے نہیں دکھائی عباس رو کے آدھے کوئی تیرے اکبر دے نال لڑا نال ہوئے آتا میں لڑا ہوا سین تیری عزت دی قسم ہی پوری کائنات تیرے اکبر دا حملہ یا میں روک سکنا یا اندہ ڈاڈا علی بیا کہیں دی جرت نہیں جو تیرے اکبر دا حملہ روکے میری سینہ دی عباس ہے تا مصنوعی جنگ تے میں اکبر دی جنگ دیکھنی ہیں دوہیں چاچا بھتریجا جنگ کر کے دکھاؤ ساہ کٹ کے دوے مصحب دی مجلس میں ہون پڑھنی ہے عباس آدھے اکبر کر حملہ تلوار دا حملہ اکبر حملہ کیتا ہے عباس روکا عباس حملہ کیتا ہے اکبر روکا میرا بابا پڑھدا رہندا اس ترتیب نال چاچے بھتریجے ہک بیتے حملے کیتے نالی اپنے جہاتے اٹھ کھڑی تے بیبیاں دو دیکھ کے آدیا بیبیاں میں کو تساں یقین دانی کرا دیو انہاں چو چاچا کیڑ ہے بھتریجا کیڑ ہے استاد کیڑ ہے شاگرد کیڑ ہے ہاتھ دا اشارہ کیتا نے رک ونو دوہیں رک گئے میری سینہ دی عباس کوئی فرق محسوس نہیں ہوندا عباس آدھے قیامت تک لڑ دے رہوں پتہ نہ لگ سی معمولی فرق ہے وہ فرق ہے جڑا میڈے تے باب علی چوئے او پیوئے میں پتراں او استاد میں شاگرداں علی اکبر شاگرد میں استاداں میری سینہ دیئے وقت اوہا فرق علی جنگ دکھا ماما کل معافی منگساں جڑے جواناں دے پیو بیٹھن معافی منگساں بھئی دل لکھے تا معاف چکر ہے عباس آدھے اکبر کر حملہ کلو صاحب قبلہ پڑھ دے رہاں ہیں ہون واری یہی نیدے دے حملے دی اکبر حملہ کیتے عباس نیدے دی چونجنا روک گئے جوانوں ماتمیاں میں کو تساں نسو ہون حملہ کہیں کرنا ہا عباس روکنا کہیں ہا علی اکبر کلو صاحب قبلہ پڑھ دے رہاں ہیں عباس حملہ کیتا ہے عباس دے نیدے دی چونج اکبر دے سینے چو اتنا دور ہے جو زینب اپنی جھا تو اٹھ کھڑی جے کو ٹرن دی ڈا نہیں آندی او بھج پئی ہی کھت نیدے دی چونج تے رکھس بیا اکبر دے سینے تے رکھ کے عباس تو دیکھ کے آدھی ہے سنیان کے مار دشمن نہیں اے ہون بڑی ہے مجلس کربلا بی بی آدھی ہے سنیان کے مار میں تا برکاں چو ودی پلیں دیا زندگیاں ہوئے بابا عباس امام اللہ ہے قدمہ تے رکھ کے آدھے بی بی تیری قسم ہے تیرے بابے دی قسم ہے تیرے نانے دی قسم ہے تیری ماں سیدہ دی قسم ہے میں مریندہ نہیں پیا میں تا فرق پیا دسیندہ ہیں میں کو کائنات تیج کوئی شے پیاری ہے تا اکبر تے سکینہ اس علاقے آلے میں کو پاک ذکر دی قسم آج دی اوکھی رات دی قسم 3 گھنٹے عباس قدمہ تے ہاتھ رکھ کے تسلیاں دیندہ رہے باہمیں 3 گھنٹے عباس تسلیاں دیندہ رہے پورے 3 دین 3 راتی میری سین کو نیندر نہیں آئی اکبر کو سما کے اکبر دے طواف کرے سینے آلے بٹن کھول کے آکھیا صدہ کو منی ماں چاچے دا نیزہ پیا لگدا اکبر میں تکو نیداں واسطے نہ ودی پلیں دی میں صرف علی اکبر دے دکھی پڑھ دا رہا ہوں رات دھم پوسی علی اکبر دے دکھ تھوڑے نہیں پر میں کو احساس ہے میں تھکاون والا ذاکری نہ بس بھئی ایک آخری سوال ان دا جواب منگنا اے یقین ہے میرے سوال دا جواب اتھوں نہیں اتھوں آسی کیوں بھئی آج چاچے نیدہ مارا نہیں ہاں 3 راتی نیدر نسی آئی
جڑے چپ کر کے بیٹھے ہو ایک کال صبح دے وقت بھنی ہوئی سانگ کی میں ڈٹھی ہو جگری چو رات کی میں ڈٹھی ہو سیس اللہ جانے جن دے بغیر نبھدی نہ سو کو چھوڑ کے شام کی میں گئی ہو پالا اس انداز نال اس آل محمد دے گھرانے دا کوئی فرد نہیں ڈا سنگدا 18 سالان دی اکبر دی زہری زندگی چ اکبر کو پیو ڈھیر چمدہ ہا یا ماں ڈھیر چمدی ہے سن دے بیٹھے ہو جڑا آل محمد دے گھرانے دا کوئی فرد نہیں ڈا سنگدا میں تک کے ڈا سامان جو کتنا چمدے ہیں پر میں سید ذاکر ہاں اگر سارے رل کے ہکو جیاں ہے کرو تا اتنا تو کو ڈسینا ڈوہیں بھین تے بھرا عالیہ بی بی تے مولا حسین علی اکبر کو اتنا چمدے ہیں جو اکبر دے آخری ویلے اکبر دی سکی ماں کو پچھنا پہ گیا تساں آکھو تا میں بھی چم گنا شالا معاشری جاؤ خو نہ بنے جے تساں آکھو آج میں بھی چم گنا نہ ماں کہیں کل پچھ کے چم دی آئی نہ پیو کہیں کل پچھ کے چم دا میرا بابا پڑھدا رہندا ہا ماں چم دی آئی پتر سمجھ کے پیو چم دا ہا نانا سمجھ کے اچھا اولاد علیہ بیٹھے ہو بھائی میری بھی اولاد ہے پیو جو پتر کو چمنا ہوئے کہیں کول پوچھ دے بولو پر علی اکبر دی زندگی ہی کو ویلا آئے جدہ حسین چمن تو پہلے پوچھے یہ اللہ سمجھ مان میں ضمانت پیا دینا تو کباری چی روس ہے کیوں بھائی پیو تا نہیں پوچھ دے اے جو ڈھیر سارے بیٹھے ہو میرے تو سوال کرو سید دادا کیڑا ویلا حسین کہیں دے کل پوچھے ویلا ہاڈا محرم جڑا تتے ٹبے تے پئی ہے اکبر دی تڑپ دی لاش آئے بڑھڑا پیو پتر دی لاش تے سار جھولی چپاتیس چمہ نس آسمان دو دے کیا دے میرا اللہ تیرے تے صدقہ کیتا ہے اجازت دیویں پتر سمجھ کے نہیں تیرے نبی دی شبیہ سمجھ کے چم گھنا میں پتھران دا دام میں نہیں عرشہ لگی ہے آواز یہ حسین میرا بدن ہوئے آپ پہلا بوسئی میں آپ دینا پوچھ نہیں چم اپنی طرفوں ہی چم میری طرفوں ہی چم میرا بدن ہوئے پہلے آپ چمہ بس بھئی سوال ہی ہوئے ایرے سونے پتر کو حسین موت دو سوکھا ٹورا ہو سی بولو ہاں 35 بھی دے ان علماء جڑی اکبر دے لکھ دن انہا 35 جو 17 بھی دے صرف حسین اکبر نال کیتے میں قرآن دے اس ویلے دی قسمیں تو قرآن سگیاں اے او رات جڑی رات کو علی دی دھی قرآن دکھا کے آدھی ہے تو نہ دھمیں تو دھم ویسے میرے وسدے باغ تے لٹ پائے ویسی میں کو ذکر دی قسمیں گھوڑے کو ٹورے نہ گھوڑا ٹورے آتا حسین ٹور پوندہ اکبر دا گھوڑا بھجیا حسین نال بھج پوندہ اکبر آدھے نبی نبدی میں نہ ہوئندہ حسین فرمائن آج تیڑا اکبر جیاں پترو بیا اکبر میں تیرے تے یو سوال کرہاں جوان موت دو ویندہ کی میں بڑھڑا پیو ٹوریندہ کی میں اکبر آدھے بابا تو صبر کرتا میں ونیا حسین آدھے جی میں نبسی میں نبھیساں گھوڑے دو دیکھ کے آدھے گھنوان میں وین کریں دا آسان تو ساں حق ادا کریں دیا یہ ذہن اچھ رکھا ہے جو جنازہ آمنے اکبر دے گھوڑے دا نا اکا
जसो की आले घोड़ा कदम नहीं चैंदा मत्था जमीन ते मरेंदा अकबर दा घोड़ा मैं हुसैन दा पुत्रा मैं जानना मैं टुर के वंजई मैं मरी जने तेरी दीन ते बैठ के वंजई मैं मरी जने घिन क्यों न वेंदा घोड़ा अपनी जबान चाहदा मेरे कदमां दा देख जेड़े बहना दा वीर बैठे हो अकबर डिटा 4 सालां दी भेण घोड़े दे पैर नपी बैठी है हाथ बन के आदि बैठी है मेरे अकबर दा घोड़ा मेरे अकबर को मैदान नखिन वने बलाउन अकबर रिठा है भेण मिट्टी ते बैठी अकबर आदा लाया बीबी आदि लाण दा नादी लावे भी नहीं हुण लथों या मां मरवस या बाबा मरवस अकबर आदे तू मिल से नहीं मासूमा मैं टुरन लगा कहे मेरे हाथ चुमे कहे मेरा मुंह चुमा कहे मेरी छाती चुमी तू बोसा न दे से आदि मैं नाद नहीं मनावने अकबर आदे मैं तत्ता को मिलना है मैं को बाबे दसा यार कहे वलना है तै शाम वजना है तै जीदा नहीं भला उन्हें भाई जले समझ गए हो तोड़ तक अकबर आदे बोसा न दे से बीबी आदि तू इतना ही बैठा रहे मैं हाथ ना चुमदी मैं मुंह भी ना चुमदी बोसा भी दे सा अकबर आदे किवें दे से बीबी आदि पैर रकाब चुकड़ अकबर पैर कड्डन 4 सालां दी भेण तलियां ते मुंह रख के आदि मदीने आली भेण दा बोसई ओ जे को पैर ला के दे आए ओ जे दे नाल 7वीं दा वादा अज दा मुहर्रम दी रात ते जेड़े सुचेंदे बैठे हो सतारा भी दे प्यू दे हो गए भेण भी मिल गई अकबर आदे घोड़ा घेनवान मत कोई मर वने अकबर दा घोड़ा कुछ कदमा तक है या फिजा दा वैन एक दफा रुकवन अकबर आदे अम्मा औखी इजाजत मिली फिजा दी तेरा बाबा मैं कुमा सदेंदे मैं नादी जो लहया लाण दा नादी तू इत्थे ही घोड़े तू झुक मैं कना दा लाल हटे पत्थरा दा मैदान में नहीं अकबर झुका है फिजा लाल हटा है अकबर डिटा है ता सजाद सोटियां दी टेक ते टुरदा है बई वदा के आदम को दाढ़ी चुमाई वन्या ओ मैं बाजारे वजना है मातम करो तुरे मजहबी जाए अकबर रिठा है सजाद टुरदांद मुंह दे बाहर झण पिए बिरा दे गाली च बई पातियां दुए बिरावा गाली च बई पातियां एडियां मजबूत बई पातियां ने फिजा छुने दिए बई नहीं छुटदियां अकबर आदे मैं तेरी मन्नी तू मेरी मन सजाद आदे केड़ी मन्ना अकबर आदे तै मिलना हा मैं ले आया
تے داڑھی بھی چمی تے میرا سینہ بھی چما تو زمانے دا امام ہے تو جان دے میں جیندہ نہیں ولنا میں تیری منیے تو میری من سجادہ دے کیڑی من اکبر دے میری منے نے میرا آخری سوال سجا پیر اتا کر سجاد پیر اتا کی تے اکبر تلیاں تے مورا کے آدھے صدق تھی ماں انہا تلیاں تو جنہ کرنے نہ پاند او ہزارے انہا تلیاں من دیاں ہائیو پلیاں بچے آلگ سین ظلم دے خارے تے تو پیدل سفار میری نوکریچ کمی نو سی اپنے نصیب دا ہر بندہ آپ ذمہ دار بابا منت نہیں کرنی تھکانا لملہ خون ہی نہیں این ذکرچ موتی آونی تک قبول متا سمجھو جو اکبر دا ٹرنا سوکھا نا میں غلط پڑھا میں بارویں دا مجرم ماتم ہر دیواری ہوئے ہر دیواری ماتم ہوئے پر ہر کہیں دے لان تو بعد ماتم ہوئے وید شہید اکبارے جن دے ٹر دے ویلے بی بیاں پتھران دا ماتم کیتا ہے کوئی آدھیے برباد مدینہ کوئی آدھیے آج بھیڑ ہو گیا جوانوں تھکو نہیں اللہ دینا تے تھکو نہیں اے توڑے سیدہ مسائب 18 سالان دا جو جوانا اے جوانا دے سیدہ مسائب حق تا بندہ جوان سواوینا پر میں دے دا پیاں جوانا کول جڑے بٹھڑے بیٹھیں اے ڈھیر رون دے پین میں سمجھ سکنا اے کیوں رون دے پین اے جان دیں جو اولاد دا درد کیا ہوندہ ہے جسا کی آلے میں دسینا جڑا اکبر ٹرے حسین دی کیری حالات ہے ای میں طلب دا ودا ہے جی میں مچھلی پانی تو باہر طلب دیئے عباس حسین کو طلب دا جٹھا ہے قدمات مدہ مار کے آدھے کیوں ٹر دے پتر دی گانڈ دیتا ہے ساڑھ مار کے پتار ولیکن میرے فضل کو بھیج حوصلہ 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 نیاد حسین روامن مقصد علی اکبر دی شہادت اوکھی حوصلہ حوصلے نال اکبر آدھے گھوڑا گھنوان مدہ کوئی مران تو پہلے مارونی اکبر دا گھوڑا میدان اچھی آئے میں کو ذکر ایڈی دیر نہیں ہوئی 50 منٹ ہویا ہو سی گھنٹہ ہو گیا ہو سی میں کو نہیں پتا میں کو کتنے وقت ہوئے پر ذکر دی قسم زبان خشک دل چاہتا ہے جب پانی پیما پر مجبوری ہے پینا سکتا شہادت جو دی پیا پڑھنا جڑا ہی کملہ کر کے آدھا ہے بابا تاس کھا گئی او بابا ہی کا گھوٹ پانی دا ہویا تو دادا میں پانی میری ماں دی ملکیت ہے سیاد آدھا میری زبان اچ منہ پا تاریخ پیا پڑھنا اکبر آدھا صدق منیا میرے کولوں ڈھیر خشک سیاد آدھا نانا کوثر پلیس میدان اچ آئے اللہ دینا آدھے معاف چکر آئے سونا ودا لڑدا ہی کمینہ آدھے تکو جنگ یادے پچانے ایک تاری پھپی دے خیمہ کو بھا لگ
नालाना एक वैन करन दी वे जनाजा करीब है तो रुके सा नहीं इयो आखिरी वैन मैं कदा कहें दी मिन्नत नहीं की चौथी नस्ल तुदा केरा पर इत्थां जडणी आवा हाथ बनना जितने जवान बैठे हो तुहाडे अगू हाथ बनना ताकू अकबर दे जनाजे दा वास्ता है वादा करो कदा कहीं बुढ़ड़े दे नाल मजाक न कराए हुसैन पुछदा है मेरा बचड़ा किथा लथा है ए नाच नाच के आदन इंते लथा है हुसैन इंते बाज आदन इंते लथा है हुसैन इंते बाज बोंदा है सैयदा दा जवाब दे ओ मेरी दीद हुण के नौ जनाजा ओ शेरे पैंदे गाने बनदे शाल मरेन न पुता रे कहीं दे ओ होंदा खा जीवन जियारत कर गिनो जनाजा ही होंदा है जड़ा तुहाडे नबी दी भी शबीह बेशक जियारत कर गिनो मैं ही आखिरी वैन करेना अल्लाह दे नां ते वैन समझाए जड़ा बचड़े दी लाश नहीं मिली मेरा वीर यो वैन करबला दे विच मकामे अली अकबर पढ़ाएम ते दीवारां चू पानी शुरू हो गया मैं को नहीं पता है कि मेरे हुसैन जड़ा बचड़े दी लाश नहीं मिली हुसैन खैमा च वल्ले अकबर दी मां मेरे नाने दी हदीस है जवान पुत्र ते औख बने बुढ़ड़ी मां कुरान सर ते रखे जेड़ी दुआ मंगे दुआ कबूल होंदी है सैयदा दे लैला ज़ैनब दुआ मंगो मैं को अकबर नहीं लभदा बुढ़ड़ी मां कुरान सर ते रखा है मैदान तो देख के आती है भावे औखा लत कुछ बोल अकबर प्यो रोल गई विच सेरा दे ओ झाड़ माता में अली अकबर